اوہ رسالت دی عظمت دا حق ادا کرنا تے دور دی گل ہے، لفظ رسالت دی راہ دی شان بھی بیان نہیں کر سکتے۔ میرے محبوب دی عظمت، میرے محبوب دی شان، لیکن آؤ میں قرآن کریم دے وچوں ایک نگینہ تے کہ ہیرا تہاڈی خدمت وچ پیش کراں۔ اللہ دا قرآن کی کہندا ہے؟ الہ العالمین نے اعلان فرمایا، سبحان اللہ، اللہ فرماندے نے یا ایھا النبی، سبحان اللہ، اے میرے محبوب، اے میرے نبی، یا پروردگار عالم کی حکمت کی آڈر، فرمایا انا ارسلناک، سبحان اللہ، اساں تینوں منصب رسالت تے فائز کیتا ہے، لیکن میرے محبوب ایک گل میں اللہ تاں پیا کرنا کہ جزوی طور تے میں نبیاں نو زلفاں سب نو عطا کیتیاں، پر تیرے جیاں زلفاں میں کسے نو نہیں عطا کیتیاں۔ میں نبیاں نو چہریاں نال نوازیا، میں نبیاں نو قدماں نال نوازیا، او بھی تے میرا محبوب نبی ہے نا، کہ جدو حضرت موسیٰ کہندے نے ایک دن حضرت موسیٰ علیہ السلام آپ چل دے ایک کوہ طور دی وادی تے آئے نے تے آ کے کھڑے ہو گئے۔ اللہ فرماندے نے میرے محبوب بواد المقدس طویٰ، اے بڑی پاک وادی ہے، اے بڑی حسین و جمیل وادی ہے، اس وادی دے اتے میں اللہ دے نور دیاں ڈائریکٹ جناب والا شعاواں آ رہیاں نے، تے میرے موسیٰ ذرا اپنیاں جتیاں ایتھے اتار دے، تے اتار کے کوہ طور وال سفر شروع کر دے۔ ایک پاسے حضرت موسیٰ ہون تے اللہ جتیاں میں اتروا دے، تے دوجے پاسے آمنہ دا چند ہوئے، اور دوجے پاسے میرا محبوب ہوئے، دوجے پاسے عبداللہ دا در یتیم ہوئے، دوجے پاسے بدر الدجا ہوئے، دوجے پاسے شمس الضحیٰ ہوئے، دوجے پاسے امام الانبیاء ہوئے، دوجے پاسے جناب والا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا، دوجے پاسے تیرا تے میرا محبوب ہوئے، تے پھر کہن والا اپنے لفظاں وچ کہندا جے جناب والا وہ کلام اپنا لینے گئے طور پر، پوری کرو سبحان اللہ۔ میں ہون علیہ اشارہ حضرت موسیٰ وال کیتا ہے، اور تری جملہ دینا چاہنا کہ وہ کلام اپنا لینے گئے طور پر، ان کے گھر خدا کا کلام آ گیا۔ ایک پاسے گل تورات دی ہوئے تے اللہ حضرت موسیٰ نو طور وال بلا لین، تے دوجے پاسے گل میرے مصطفیٰ دی ہوئے، حضرت جبریل بھی کہندے ہون گے کہ پروردگار قرآن اللہ دے اندر محفوظ ہے، تے تیرا سونا مکے اندر موجود ہے، لہذا قرآن دے میں جا کے تیرے سونے نو دے آواں، تے رب نے آکھیا ہوئے گا اے جبرائیل قرآن سارا نبی نو عطا نہیں کرنا، قرآن دی ہر آیت دسے گی کہ مصطفیٰ دی عظمت کی ہے، قرآن دی ہر آیت دسے گی کہ کملی والے دا شان کی ہے، قرآن دا ہر رکوع دسے گا کملی والے دا مقام کی ہے، قرآن دا ہر جملہ دسے گا آمنہ دے چند دی عظمت کی ہے۔ اس واسطے قرآن تھوڑا تھوڑا لے کے چلا جا، تے ہن ویکھو نا ذرا میرے آقا تشریف فرما لے، میں غالباً پہلے بھی عرض کیتا سی سردی دا موسم، اور میرے نبی اتے بستر اوڑھ کے بیٹھے ہوئے نے، تے حضرت جبریل آ گئے، آ کے میرے نبی دے سامنے کھڑیا ہو گئے، تے کھلو کے کہندے نے رب نے جو کہ پیغامی ایسا دیتا اے جبرائیل قرآن اللہ وچوں ادو لے کے جانا ہے، کیونکہ اگر کوئی فتویٰ نہ لائے تے میں جملہ دینا چاہنا قرآن کتابی شکل دے اندر لوگ وچ محفوظ قرآن تے محمد مکے دیاں گلیاں وچ چلدا پھردا قرآن، وہ اپنی شان رکھ دے، وہ قرآن خاموش کتاب ہے، تے محمد قرآن بولن والا قرآن ہے، تے میرے آقا علیہ السلام بیٹھے نے